اپنی زندگی اے، سن علم اے، سن مشورے دے نہیں ہنج ٹرنا اے۔ ہر قدم تے تیر کھڑاکا، سن دشمن نوں کر کے ہنج ٹرنا اے۔ رکن آلیا ساڈا لیول ہی نہیں۔ آپے چھلانگ بنی اے، تیری مرضی اے ٹر، تیں جئیں ٹرنا اے۔ ساڈے ہتھاں وچ نکا وڈا توں اے، توں سن سمجھنا اے، ہنج ٹرنا اے۔ وہ نہیں جو ان سے پرے بیٹھے ہیں، ان کو بتا دو کہ ہم ان پہ مرے بیٹھے ہیں۔ چھاں دروازے دی، تہاڈیاں سجناں دی، ہوندی رونق لحظے دی۔ بسلسلہ شادی خانہ آبادی مہندی پروگرام، پروگرام دے آون والے ہر مہمان نوں فرداً فرداً خوش آمدید۔ جناب محترم بھائی فخر عالم صاحب کہ بڑی مدت توں بعد وت کالیا کاواں بیٹھے آن بنیرے۔ تین یاد اے کدن دے مک گئے نن نال مراسم میرے۔ کاں آہندا اے پچھتانا ہن تے کیتیاں تے، اوہنوں بڑے ارمان ہن تیرے۔ جھکے جدن آ یاد تائی او کجھ آہدا ای، چنگے ہوندن سجن کسیرے۔ ہٹیاں توں لے برفی اساں بھاویں رل گئے آں، مزے ڈھول وی نہ کرسی۔ Welcome sir, خوش آمدید استاد خاک علی صاحب، بڑی مہربانی، زندہ باد۔ شعیب صابری ساؤنڈ سسٹم، بڑی مہربانی۔ او صابری صاحب کدھر گئے نیں؟ ہیں؟ اچھا، ٹھیک۔ اے زمانے دے ٹھگواں دا سردار سن، کون کیہڑا کتھے کیسے جیسے نہ دس۔ بھٹی صاحب، اے توں تاں تے یوں یا کدائیں اور کر، میں یہ بہت ایسے تے ویسے نہ دس۔ مینوں طیر حلالی تے نسلی سجن، نالے عزت تے شہرت خدا دتی اے۔ میری جتی دی لتھڑ برابر وی نہیں، میں گڈیاں تے رقبے تے پیسے نہ دس۔ دتا ساتھ مقدراں، انشاءاللہ ساڈی کھیڈ زمانہ تکسی۔